اکی بچہ کتا یا کیتے نہیں کتا پردہ رہی ہے اکی ماں دی جھولی چ پردہ رہی ہے ماں دی جھولی چ پردہ رہی ہے اما کام کرن دی ہے نہ کو کھیر پلن دی ہے اما دی زبان تے قران دی تلاوت جاری ہو رہی ہے اے ماں دے پیٹ وچ پرن کوئی سپارے دے کوئی سپارے ماں دی جھولی دی وچ پڑ گئی انہاں لوکاں دا کردار ہے اگر ماں پیو او مقام رکھدا ہے کہ کم بھی کرن دی ہاں تے نال قران دی تلاوت بھی کرن دی ہاں وہ پیٹ بچہ بھی ہوتا ہے گھر کے معاملات بھی کرن دیا تے نال قران دی تلاوت بھی ہوندی ہے کہ بچہ پیدا تھیے تے 14 سپارے قران دی یاد کی کرائے سارے بچے جو رات کو سن دے پیو ماں دی میٹنگ فجر ال فلانی جادو تے چوری کرنی ہے فلانی جادو تے پروگرام ہے فلانی جادو تے میلہ دیکھنا ہے فلانی جادو تے وڑنا ہے ایک تماشا ہے دنگولے فلانی جادو تے پروگرام ہے فلانی جادو تے ڈاکا مارنا ہے فلانی جادو تے قتل کرنا ہے فلانے دی عزت تے حملہ کرنا ہے رات بچے سن دے نہ کرنا گالیاں پاون دے او بابے کا پہلے بچہ خود کم پیتی کھڑا ہو جائے کیونکہ پیو ماں دی گالیاں سن دے تے انہاں لوکاں دے کناں بسم اللہ الرحمن الرحیم اللهم صل علی سيدنا وبولنا محمد وعلى آل سيدنا وبولنا محمد وبارك وسلم عليه قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما أعبدكم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولا دين صدق الله العظيم حال وال کرے تھے آگے ملے تیرے ملے ماشاء اللہ ماشاء اللہ یہ بھی بولے بوئی ہے یہ گالا تھا پیا بڑے تے بھی نہیں ختن والی خوشی پئی ہوں ہائے کرنڈی سان کیا کہتے باپ چکا بتا یار تے پھڑو صبر کر تہوار نہیں کہتا یار ٹھیک ہے ماشاء اللہ میں مورے لے نا نہ سراج کو کہیں گات کھڑا برا سراج لہا نا یار ہاں
और रखी हमसे ये कलीम खान आमीन। आमीन। اللهم آمين वीडियो एडिट है हाँ माशाल्लाह माशाल्लाह। फजल फिर आप काम तो लगा होते हैं फजल? ठीक है काम तो लगा होते हैं ना? ठीक है माशाल्लाह। मान कम वाले जहर होने भाई ना करो ना करो ना करो डांड नहीं गदनी मोल हाथ कदर मोल अरे पट्ठा हाय हाय बरकत हाल रोटी तो नहीं देखें बिस्मिल्लाह कर बिस्मिल्लाह कर घिरां दे विच आसी सुभान अल्लाह कैसे आदे पिया मनमान सुभान अल्लाह एक पांडे अरे किवें टिकटो ते न चढ़े सा भाई हाले बराबर न सटो छटे मेहरबान हाँ बहुत सारी बड़ा खाई सुभान अल्लाह पटका तो का फजले करावे अंग मारी खड़े है हाँ
50 ग्राम।